بسم اللہ الرحمن الرحیم الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ وأولئک هم الفائزون۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ درود پاک، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین۔ حضرات گرامی، پچھلی نشست میں تسی سنیا کہ مقام یثرب جس نو ہن مدینہ شریف کہندے نے، نبوت دے 11ویں سال 6 آدمی مکہ مکرمہ حضور دی خدمت وچ حاضر ہو کے مسلمان ہوئے، اور واپس جا کے انہوں نے تبلیغ شروع کر دیتی۔ 1 سال گزریا تے 12 نبوی نو 12 بندے حاضر خدمت ہوئے اور اسلام قبول کیتا۔ حضور نے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نو دین دا مبلغ بنا کے یثرب دی طرف روانہ کیتا، اور حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دی کوششاں دے نال قبیلیاں دے قبیلے مسلمان ہو گئے۔ ہن نبوت دا جدو 13واں سال آیا، حج دا موقع سی۔ حج پڑھن دے بعد مقام عقبہ تے یثرب تو آن والے 75 مرد و خواتین نے حضور علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات کی تھی۔ 73 مرد اور 2 عورتاں سن، اور حضور دے نال ملاقات دے دوران انہوں نے درخواست کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مدینہ تے مکہ شریف کو ہجرت کر کے ساڈے دیس وچ یثرب تشریف لے چلو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اگر میں ہجرت کر کے تواڈے کول آ جاواں تے کیا تسی دین حق دی اشاعت وچ، اس دی ترویج و اشاعت وچ میری مدد کرو گے؟ کیا میری اور ایمان والیاں دی حفاظت اپنے بال بچیاں دی طرح کرو گے؟ میں پیچھے دس چکا کہ انصار دے 2 قبیلے سن، ایک اوس اور دوسرا خزرج۔
قبیلہ خزرج دے ایک صحابی بولے جنہ دا نام سی برہ بن معرور۔ جدو حضور نے فرمایا اگر میں تواڈے کول آ جاواں یا میری اور ایمان والیاں دی حفاظت اپنے اہل و عیال دی طرح کرو گے، اپنے بال بچیاں دی طرح حفاظت کرو گے، تو خزرجی صحابی برہ بن معرور نے محبت دے نال حضور دا دست مبارک پکڑ لیا اور کہا آقا تواڈیاں ساریاں شرطاں قبول نے، اسی سپاہی لوگ ہاں اور تواڈے ہتھاں دے اوتے جان دین دی بیعت کرنے ہاں، تسی ساڈے شہر تشریف لے چلو۔ یہ سن خزرجی صحابی۔ ہن دوسرا قبیلہ سی قبیلہ اوس۔ قبیلہ اوس دے ایک انصاری جنہ دا نام ابو الحیثم بن تیہان سی، اس نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں اللہ تعالیٰ تانوں اور تواڈے دین نو غلبہ عطا فرمائے گا تے کتے تسی سانوں چھڑ تے نہیں دیو گے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے مسکرا کے فرمایا میرا جینا میرا مرنا تواڈے نال ہے، میں تواڈا ہاں تسی میرے جے، تواڈا دشمن میرا دشمن ہے اور تواڈا دوست میرا دوست ہے۔ انہاں فکریاں نو سننا سی کہ انصار جنہیں تشریف لے آئے سن 75 سن، 73 مرد تے 2 عورتاں، جدوں اے سرکار نے پیار بھرے جملے ارشاد فرمائے، اس صحابی نے کہا حضور سانو چھڑ تے نہیں دیو گے؟ یعنی اج تے اسلام تے اوکھا ویلا ہے، مکہ دے لوگ تنگ کرتے ہیں، مسلمان تعداد وچ بھی کم نے، جدو دین نو غلبہ مل جائے گا تو ساڈے شہر نو چھڑتے نہیں دیو گے؟ تے آپ نے فرمایا میرا جینا مرنا تواڈے نال ہے، تسی میرے ہو تو میں تواڈا ہاں۔ بس یہ محبت والے جملے جدوں انہوں نے سنے تے کیف و سرور وچ مست ہو کے حضور علیہ الصلوۃ والسلام دی بیعت کرن لگ پے، اور سب تو پہلے جس نے بیعت کی تھی وہ خزرجی صحابی برہ بن معرور سن، اور اس ویلے دا کیتا ہوا وعدہ پھر سرکار نے کیویں نبھایا کہ ہجرت دے بعد صرف چند سال ہی گزرے سن نا، 8 سال گزرے سن تے مکہ فتح ہو گیا، اور جدوں مکہ فتح ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، حالانکہ مکے میں صحابہ دے گھر بار سن، یہ تو ہجرت کر کے گئے تے اپنے گھر بار بیوی بچے چھوڑ کے گئے سن، نہ صحابہ نے کہا کہ حضور اتنے ساڈے مکانات نے، اتنے ساڑیاں زمیناں نے، نہ حضور اتنے آپ نے قیام فرمایا، کیونکہ اس ویلے پناہ دین والے جو مدنی صحابہ سن، انصار سن، اندر نال وعدہ سی کہ میرا جینا مرنا تواڈے نال ہے، تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم مکہ فتح کرن دے باوجود مدینہ شریف واپس لوٹ گئے، اور یاری انج نبھائی، وعدے دا ایفا انج فرمایا کہ بعد وصال بھی کملی والے دا روضہ انور اتنے موجود ہے اور قیامت تک رہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے وہ جڑے 75 بندے آئے سن، آپ نے انہاں وچوں 12 نقیب یعنی سردار مقرر فرمائے۔ یہ جڑی بیعت کی تھی نا صحابہ نے آ کے، بیعت عقبہ دے مقام تے، اس نو بیعت ثانیہ کہہ جانا۔ اگے جا کے تسی سنو گے ایک کردار
حضرت عمارہ بھی نہیں، جس لئے اسی جنگ احد بیان کریں گے نا کہ حضرت عمارہ خاتون ہو کے انہوں دی قربانیاں، تو جدوں بیعت ثانیہ ہوئی تو اس موقع تے حضرت عمارہ دے بیٹے حبیب بن زید المازنی موجود سن، انہوں دے والد زید بن عاصم بھی موجود سن، انہوں دے بھائی عبداللہ بن زید بھی موجود سن، اور انہوں دی خالہ بھی موجود سی۔ ایک قبیلہ مازن دے لوگ سن۔ حبیب بن زید المازنی عمارہ دے بیٹے حضور تے اینے عاشق ہوئے کہ سرکار دنیا تو تشریف لے گئے کہ حضرت ابو بکر صدیق دے زمانے میں جدو جنگ یمامہ لڑی گئی، مسیلمہ کذاب نے اپنے نبی ہون دا دعویٰ کر دیتا اور اس دی سرکوبی واسطے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے جو فوج بھیجی، جس دے سپہ سالار خالد بن ولید سیف اللہ سن۔ اگرچہ اس جنگ یمامہ دے وچ اللہ نے مسلمانوں کو فتح عطا کیتی اور مسیلمہ کذاب ماریا گیا، لیکن ان دے مارے جان تو پہلے یہ مارکا بہت مشکل مارکا سی، جس دے وچ ہزاراں صحابہ شہید ہوئے، جنہاں وچ ایک کثیر تعداد حفاظ کرام دی بھی سی۔ مسیلمہ کذاب دے لوگ، اس دے مرید، اس دے امتی، جعلی نبی دے جعلی امتی، بڑی جاں فشانی اور بے جگری نہ لڑے سن۔ اس جنگ وچ حضرت حبیب بن زید المازنی جنہاں نے اس عقبہ دے مقام تے حضور دے نال بیعت ثانیہ کیتی سی، یہ گرفتار ہو گئے۔ میں دستا پیا کہ حضور دے ایسے عاشق ہوئے کہ جنگ یمامہ میں جدو گرفتار ہوئے اور مسیلمہ جھوٹے نبی دے سامنے پیش ہوئے تو مسیلمہ کذاب نے حبیب بن زید المازنی نے پوچھا، کیا تم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے گواہی دینا ہے کہ وہ اللہ دے رسول نے؟ حبیب بن زید المازنی کہندے ہاں میں گواہی دینا، ان دی قید وچ نہیں، مسیلمہ کذاب دی قید وچ نہیں، فرماندے نے ہاں میں گواہی دینا کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہیں۔ اس نے کہا کیا تو گواہی دینا ہے کہ میں اللہ دا رسول ہوں؟ یہ مسیلمہ کذاب نے حضور دی مبارک زندگی وچ ہی نبوت دا دعویٰ کر دیتا سی، اور اس نے حضور نو خط لکھیا سی مسیلمہ نے کہ میں تانوں اللہ دا نبی تسلیم کرنا، تسی بھی مینوں نبی مان لو۔ تو حضور علیہ السلام نے جواب میں ارشاد فرمایا سی کہ تو مینوں نبی مان یا نہ مان، میں تے ہاں اللہ دا نبی، البتہ تو جھوٹا ہے۔ تو جس ویلے حضرت حبیب بن زید المازنی نے کہا کہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ دا رسول تسلیم کرنا، اس نے کہا میرے بارے کی خیال ہے، کیا گواہی دینا ہے کہ میں اللہ دا رسول ہوں؟ تو حضرت حبیب بن زید فرماندے کہ مینوں نہیں سنیندا، مینوں سنائی نہیں دیندا۔ جس ویلے مسیلمہ حضور دا نام لیندا تے حبیب بن زید حضور دا نام سن کے حضور تے درود پڑھ دے، تے جدوں مسیلمہ دا نام آندا چپ رہندے تے مسیلمہ کہندا میرے نام تے کیوں درود نہیں پڑھیا؟ تے کہندا مینوں سنیندا نہیں۔ اور
پھر مسیلمہ نے حضرت حبیب بن زید المازنی دے ایک ایک عضب نو کٹ کے شہید کر دیتا سی۔ مدینہ طیبہ وچ جو مہاجرین تشریف لے گئے انہاں دی کوششاں دے نال اور حضرت مصعب بن عمیر دی کوششاں دے نال اسلام پھیل گیا سی۔ اجے حضور تشریف نہیں لے گئے، آپ اجے مکے وچ ہی نے، اور آپ دے جان تو پہلے ہی مدینہ منورہ اسلام پھیل گیا سی، شرک دا کلا کما ہو چکا سی، لیکن چند بوڑھے ایسے سن جو اجے شرک تے قائم سن۔ انہاں بڈھیاں وچوں ایک بڈھا جس کا نام عمر بن الجموح سی، ایک کفر تے قائم سی، شرک تے قائم سی۔ اس دا اپنا سکا بیٹا معاذ بن عمر عقبہ دے مقام تے جا کے حضور علیہ الصلوۃ والسلام دے مبارک ہتھاں تے بیعت کر چکا سی، بیعت ثانیہ وچ۔ بیٹا مسلمان ہے، جوان ہے، تے پیو عمر بن الجموح شرک تے قائم ہے۔ ایک قبیلہ بنی سلمہ دا سردار سی، اس دے گھر وچ لکڑی دا ایک بت رکھیا سی جس دا نام سی منات۔ وہ بڈھا اس بت دی پوجا کردا سی۔ رات نو جدوں سو جاندا تے اس قبیلے بنی سلمہ دے نوجوان مسلمان، جنہاں وچ ایک تے انہاں دا بیٹا سی معاذ بن عمر، دوسرے معاذ بن جبل وغیرہ، جدو بڈھا سو جاندا تے اے اس دے بت منات نو اٹھا کے اپنے محلے دی، اپنی بستی دے ایسے مقام تے جتھے غلاظت روڑی ہوندی، گند پیا ہوندا، اوتھے جا کے اس بت نو الٹا کر دیندے، سر دے بل کھڑا کر کے تے آ جاندے۔ جدوں عمر بن الجموح اے بڈھا سویرے جاگدا تے بت نو اس حالت وچ ویکھ کے تے نوجواناں نو گالیاں دیندا، کہندا کم بختو، ساڈے معبود نے اج رات پتہ نہیں کس حالت وچ گزاری، بڑی زیادتی کیتی تسی، گندگی وچوں اٹھا لیا آندا، اس دا گند صاف کردا، خوشبوواں لاندا، عبادت کردا، اور اگلی رات جدو سو جاندا تے منڈے پھر ایو کام کردے۔ یہ روز دا معمول سی۔ ایک دن عمر بن الجموح نے اپنے بت دے گلے وچ تلوار لٹکائی اور کہن لگیا، اے میرے معبود، منڈے روزانہ تیرے نال زیادتی کردے نے، اے تیرے گلے دے وچ میں تلوار لٹکا کے جا رہا تے ہن کوئی تیرے نال اگر زیادتی کرے تے تو اپنی حفاظت کرنی۔ سو گیا، مطمئن ہو کے سو گیا تے اج تے میں ڈیفینس واسطے ہتھیار دیتا ہے، ویپن میرے محبوب دے کول۔ جدو سو گیا، نوجوان منڈے آئے، انہوں نے آ کے تلوار گلے وچوں اتاری تے گلے وچ ایک مردہ کتا لٹکا دیتا، بن دیتا تے غلاظت وچ جا کے سٹ آئے۔ صبح عمر بن الجموح بت نو تلاش کردہ کردہ نکلیا، اس نے ویکھیا کہ وہ بت انتہائی ناگفتہ بے حالت وچ ہے، مردہ کتا ان دے گلے وچ ہے، غلاظت وچ لتھڑیا پیا ہے۔ عمر بن الجموح نے اس موقع تے فی البدی چند شعر کہے، واللہ لو کنت الہا لم تکن انت وکلب وسط بئر فی قرن۔ کہنے لگیا، اے بت اللہ دی قسم، اللہ نو تے وہ مشرک بھی مندے سن، اللہ تعالیٰ نو مشرک بھی اللہ مندے سن، اور یہ بتاں نو شریک ٹھہراندے سن۔ کہن لگیا، اللہ دی قسم،
بت نو مخاطب کر کے کہن لگیا اگر تو معبود ہوندا تے تو اور کتا غلاظت والے کنویں وچ اکٹھے نہ ہوندے۔ الحمدللہ العلی ذی المنن الواہب الرزاق دیان الدین، کہنے لگیا احسانہ والے بلند و برتر اللہ دے لئی سب تعریف ہے جو دینداراں نو جزا دین والا ہے۔ هو الذی انقذنی من قبل ان اکون فی ظلمت قبر مرتہن، کہنے لگیا او ذات، او پاک ذات نے مینوں بچا لیا اس تو پہلے کہ میں قبر دے اندھیرے وچ جا پھسدا، یہ کہہ کے وہ کلمہ پڑھ کے مسلمان ہو۔